صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے وچ از کلم استاد محترم زوار بشیر حسین غمخار دے کلم نے لکھے ہوئے ہیں چند سطرہ پڑھنا چاہنا۔ وہ لکھ دیں: زمین کیا ہے خلقت خلائی نہ ہوندی، قمر شمس دی روشنائی نہ ہوندی، میں کیا کیا دساواں جو کیا کیا نہ ہوندا، محمد نہ ہوندا خدائی نہ ہوندی۔ اور وہ لکھ دیں: سج سلامی دیتی چاندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئنتے آئے۔ 17 ربیع الاول سرکار محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جائیں والے سرکار دی ولادت تھی ہے تو وہ منظر کیسا ہی، وہ لمحہ کیسا ہی۔ وہ لکھ دیں: سج سلامی دیتی چاندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئنتے آئے، سار بلند تھائن پرچم عبادات دے بت پرستی دے بھنکڑ علم بھوئنتے آئے، سوچنا پہ گیا ہر ابو جہل کو، کون ہے اج جیڑا محترم بھوئنتے آئے، کون ہے جیڑا ماینتے کو دی سند گھن کے آئے، جیندے کلمات قرآن تھیندے ویندن، جائیں اجان لوگیں کو کلمیں دا آکھیا وی نہیں، لوگ آپے مسلمان تھیندے ویندن۔ یہی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نشان۔ اور وہ لکھ دیں: جیویں جیندیں رزق دی گول کنوں، کہیں بشر دا جی نہیں چھٹ سکدا، ساڈے روح دا رزق حب حیدر، ناراض نہ تھی نہیں چھٹ سکدا، بھاویں رافضی سڈ بھاویں غالی سڈ بھاویں بدتی سمجھ کے انج تھی کڑ، رت رسم دے رشتے چھٹ سکدن، غمخار علی نہیں چھٹ سکدا۔ اور وہ تو لکھ دیں: ہاں پتھر ہی وی ایکو نگ چا بنا، ہاں پتھر ہی وی ایکو نگ چا بنا، روح دی رہزن سیہا ایکو بگ چا بنا، ماں دی من کین تا مولا تو مکریا ودیں، پیو دا پوتریں تے کعبہ الگ چا۔ اور ایویں ہی غمخار صاحب نے امام حسین بادشاہ دی عظمت چی کیا خوب سطرہ لکھین۔ اور لکھ دیں: آ ذکر حسین دا سن گھدی ونج، آ ذکر حسین دا سن گھدی ونج، لکھ نعمتاں لاتھین چن گھدی ونج، غمخار حسین کو حق تے من تونے جنت چاہندی ہون گھدی ونج۔ بات اگوں لکھ دیں: جیڑے ذکر چ آپ خدا ہوندے، جیڑے ذکر چ آپ خدا ہوندے، اوندا سلا پچھدیں کیا ہوندے، وائی کو او جب سمجھ کے او سندے، جیندی ماں دا کھیر صفا ہوندے۔ اور امام حسین بادشاہ دی فضیلت انہوں نے لکھے: صحیح سیدھے راہ تے ہن آئے ہیں، صحیح سیدھے راہ تے ہن آئے ہیں، جیڑا در چننا ہا چن آئے ہیں، ساڈی آ جبریل زیارت کر، اساں ذکر حسین دا سنا ہیں۔ اور واتوں نہ لکھیا ہا امام حسین بادشاہ دی عظمت دوتے: اے جھوک فناہ دی مر ونجنائی، اک کھول تے دید جہان تے کر، ہن چار جہاڑے اتھ بسر کرنے، بھاویں دھوپ تے کر بھاویں چھاں تے کر، رب رزق جو دیندے تیکو کیا آہدے، تو خرچ فقط شوں شاں تے کر، نہ جے قبر حشر وچ نہ کھٹنائی، کچھ خرچ حسین دے نام تے کر۔ اور وہ تگوں لکھ دیں: غمخار جے بن کربل دے وچ شبیر نہ سر کٹواوے ہا، ڈو سجدے دے کے پھوت نہ بدھ تیکو کلمہ ہی اوکھا آوے ہا۔